زبان دینا دعا دی تاثیر بدل ویندی ہے میرا رب سندا ہر کہیں دیئے اتنی گال تا ہر بندہ آدھا ہے وہ یار رب ہر کہیں دی سندا ہے میں بھی منے نا تو بھی من رب ہر کہیں دی سندا ہے پر منے دا کہیں دیئے منے دا ہر کہیں دی نہیں سندا ہر کہیں دیئے بس اوکنو دعا منگوا چاہیے منے دا ہو حضرت یعقوب علیہ السلام دے بیٹے یوسف علیہ السلام دے بھرا جلے بھرا تھے نہ کٹھے یوسف مصر دا بادشاہ صدقے کہ انہاں کو احساس تھے پچھلیاں غلطیاں دا غلطیاں کیتیاں حاصل انہاں دی معافی تا منگو ان آپ ہی منگے نہ تراب سن دے آپ ہی منگے نہ تراب کہیں دی نہیں سن دے وہ ذرے دی سن دے نکی جائے کیڑی دی سن دے انسان تا انسان ہو اور نبی دے بھراتے نبی دے پوتر آئے کھڑن بابے دے کول حضرت یعقوب علیہ السلام دے کول بابا سادے کول غلطیاں تھیاں اسا معافی چاہنے ہیں ٹور تیدے در تے آئے ہیں ہون ذرا غور کرے سے مسلمانہ انہا گال ہی تے ایمیں پڑھی تو میں نے غور کیوں نے کرے دا پہلے غور کیتا کر رب نے ولا تدبرون وہ قرآن تے غور و فکر کیوں نہیں کریں دے غور کیوں نہیں کریں دے ہیں نبی دے پتر ہیں نبی دے بھرا بلے ولایت شک کوئی نہیں سارے مسلمانہ دا عقیدہ ہے او اللہ دے ولی ہیں کنہ لوگاں نے انہاں کو نبی بھی لکھیا ہے ولایت شک کوئی نہیں نبوت اختلاف ہے ہن تو اللہ دے ولی نبی دے پتر ہومن نبی دے بھرا ہومن جے انہاں کو مسئلے دا پتہ کوئی نہ تے تے کو میں کو ڈھیر پتہ لگ گیا ہن ذرا غور کرے نبی دے پتر نبی دے بھرا ٹر کے آئے کھڑے نبی دے در تے بابا ساریاں غلطیاں ہیں معافی دی دعا تو مانگ اللہ معافی دی دعا تو مانگ مسجد چ کیوں نہیں گئے بیت المقدس کیوں نہیں گئے کدیں غور کیتے نبی دے بوہے تے کیوں آئے کھڑے لوگ آدن غیر اللہ کو نہ کیا کر اے قرآن کیا پیا دسیندا ہے اے اللہ دے نبی دے پتر نبی دے در تے آئے کھڑے بابا دعا ساکو رب بخش دے نبی چا سکھاوے یا بچڑا غیرہ کو نہیں منگیدہ اللہ کو منگیدہ رب کو منگو اون معاف کرنا ہے کہ میں معاف کرنا ہے غلطی تساں کی تھی معاف اون کرنا ہے وچو میڈا وسیلہ کیا گھننا ہے آنکھیں ہانا نبی توحید نہ سکھائی سی تا کون سکھائی سی میرا دوست یہی چیزاں کو سمجھا کر جیڑے موک ویسے نبی دے بوہے تے آئے کھڑے ہون اللہ دا نبی کیا پیا جواب رہن دے سورت یوسف کو پڑھ تے ولا پڑھ نبی اے نہیں آدھا بچڑا کے کیتے وے ایک غلطی اگے کیتی ہوئے وقت بئی غلطی کریں دے گناہ دھوامڑن پر رب دے بوہے تے ونجو میڈے در تے کے کرن آئیو میڈے کو لکیشہ کھنن آئیو میں تا کئی چیز دا مالے کو مختیار ہی کوئی نہ میں کو تا کئی شاید اختیار کوئی نہیں آنکھیں ہاں سکھاوے ہاں جیڑی لوگ توحید میں کو سائندن رب دا قرآن میں سائندہ ہے اللہ دے نبی آکے بچڑا چنگا کیتے ہوئے جو میں نے بوہے تے آ گئے رب کنو میں چمنگن ہاں تکیرا گھاٹا ہاں نبی دے بوہے تے آئے نبی تصدیق کیتے بچڑا چنگا کیتے ہوئے میں دے کل آ گئے ہو میں دعا منگسا میں تہاڑے واسطے دعا میں تہاڑے واسطے دعا مطا ایشو لگ دائے زبان دے بدلان نال زبان دے بدلان نال دعا دی تاثیر بدل وئی ہون اگو سنو اللہ دے نبی نے فرض کی دے جھے ویلے آکھیا ہوں چٹے نہیں کو آکھیا ہو سنے نا بابے دے بول آئے ہو سنے چٹا نہیں ہو سی پہلا ٹائم ہو سی یا پچھلا ٹائم ہو سی انہیں نہیں دا ٹائم ہے ان تفاسیر والے لکھ دیں بابے یہ نہیں آکیا بچڑا آ گئے ہو بس میں دعا مانگدا پڑا نبی یہ نہیں آکیا میں ہون مانگدا
ہون نہیں منگدا کیا رب دا بوہا بند تھی کیا وہ دروازہ بند تھی گئے اندہ کوئی ٹائم ہے اندہ کوئی دفتر ہے کہ اتنے ٹائم تو کھل سی دے اتنے ٹائم تے بند اور رب تا ہر ویلے سن دے چٹے نہیں کیوں سن دے کالی رات ہی سن دے صبح ہی سن دے شام ہی سن دے تے اللہ دا نبی سکھائی دا پہ بچڑا تو ہاجیاں غلطیاں کرامنیاں معاف تے میں چاہنا اے چھے ویلے دعا منگا جر لے رب قبول کرے چاہتا میں ان قریب توادے واسطے دعا منگ سکتا ابا ہون کیوں نہیں منگدا کہ ہون رب نہیں منے دا ہون نہیں سن دا نا ہونی سن دے ہونی منے دے پر ہک ٹائم رب آدھے اے چاہے میں جیڑا منگے چا میں عطا کریں دے فرمایا ہک ٹائم میں 24 گھنٹیاں دے وچ ایدی رات دے اندر رب فرمیدا ہے مٹھے مدنی فرمایا جڑا پچھویں رات تھم دیے رب دی رحمت آسمان دنیا تے آویں دیے تے آوازاں دے دیے اوے ہے کوئی میرے کولوں گناہ دی معافی منگن والا میں گناہ معاف کر دیواں ہے کوئی میرے کولوں رزق منگن والا میں رزق عطا کر دیواں ہے کوئی میرے کولوں اولاد منگن والا میں ان کو اولاد عطا کر دیواں مٹھا مدنی فرمیندے رب دی رحمت آوازاں دے دی رہویں دیے غافل انسان ستا رہے انسان ستا ندر کرے دے رب دی رحمت آوازاں دے دیا رہویں دیے فرمایا بچڑا جلے پچھویں رات دا ٹائم تھی سی نا تے میں تہجد تے اٹھی سا نا تے رب دی بارگاہ وچ سجدہ ریز تھی سا کہ او ٹائم ہو سی جڑا رب دی رحمت آپ آوازاں دے دی کھڑی ہو سی ہی تو ہوندے منگن دا طریقہ کہیں تو کول کہیں سخی دے دار تے کیا ونجے آکے یار خیرات دے ان کی مرضی ہے دیوے نہ دیوے وہ آکے والوند کہیں بائے میں لے آوے حالے ٹائم کوئی نہیں جہالے صاحب ستا ہوئے آکھی سکتے نا لیکن جڑا ٹیم والا آپ سنیدہ کھڑا ہوئے صدقے ٹیم والا آپ سنیدہ کھڑا ہوئے آوے کھن ونجو اور لنگر ورتیندہ پہ آو کھن ونجو آوے کھن ونجو تے جڑا ناوے تا رہ گیا تے جڑا آسی تا گھن کے ویسے فرمایا پچھویں رات جلے ٹائم تھی سی نا رب دی رحمت آوازاں دے دی پڑھو سی اوہ ہے کوئی معافی منگن والا میں معاف کر دے ماں بچڑا جلے پچھویں رات اٹھی سا تے میں رب دی بارگاہ وچ جڑا رب دی رحمت آوازاں پہ دے دی ہو سی میں اکسا مولا میرے بچڑے کو بخش دے بس بچڑے تواری بخشش یقینی تواری بخشش یقینی ہے بل تریچی گال بھائی رسا ہن پتہ لگ گیا زبان دے بدل نال دعا دی تاثیر بدل دیے زمان دے بدل نال زمانہ بدل ونجے ٹائم بدل ونجے کہ ہن دعا منگو بیا ٹائم ہے تے جمعے دے دعا منگو دا بیا ٹائم ہے ٹائم بدل ونجے دعا دی تاثیر بدل ونجے تریچی گال جڑی دعا تے اثر انداز تھیندی ہے مکان بدل ونجے دعا دی تاثیر بدل ونجے مکان بدل ونجے اتھا دعا منگو تاوی تا جائز ہے منہ تا اتھا ہی کوئی نہیں نا پر جے مسجد وچ ون کے منگو اون دی اپنی تاثیر ہے جامعہ مسجد وچ ون کے منگو اون دی اپنی تاثیر ہے مسجد نبوی وچ ون کے منگو اون دی اپنی تاثیر ہے جے کعبے وچ بیٹھ کے منگو تا اون دی اپنی تاثیر ہے مکان بدل ونجے دعا دی تاثیر بدل ویندی ہے تو میں عرض بیٹھا کریں دا ہمیں مٹھا مدنی ہے نبیاں دا سردار ہے دعا منگن والا فرشتیاں دا سردار ہے تے مسجد نبوی ہے مسجداں دی سردار ہے تے ٹائم جمعہ دا ہے صدقے کنیا چیزاں رل ونجے تے دعا منگی جے تے قبولیت کوئی شک ہے جبریل دعا منگے تے نبی آمین آکھی قبولیت کوئی شک ہے سیاں کیڑی دعا منگی ہے جبریل نے تسا آمین آکھی ہے مٹھے مدنی نے فرمایا جبریل امین آدھا اللہ اکبر شالا تباہ و برباد و ذلیل و خوار کرے رب کو بندے کو کہنا یہ بد دعائیں دے والا نہیں نہ جبریل تے نہ نبی اللہ لیکن وہ اتنا بدبخت ہے جے دے بارے جبریل بد دعا کریں دے نبی آمین سبحان اللہ اللہ اکبر بدبخت ہے وہ انسان جے کو اللہ تعالیٰ نے جوانی وچ زندگی وچ اٹھے پیو ماں عطا کی تن اٹھے پیو ماں عطا کی تن خدمت کر کے جنت نہیں گھن سکیا جنت مال و دولت کٹھی کرنے واسطے ملک چھوڑ بینے وطن چھوڑ بینے شہر چھوڑ بینے
سارا کچھ کدیں جنت گھنن واسطے زور لئی اللہ اکبر فرمایا پیو ماں تیری جنتی ہے نہ تیری جہنمی صحابہ عرض کی تھی سیاں جنت کا لگ دن تے جہنم پیو ماں کیوں ہے فرمایا جے تعظیم تے عزت تے خدمت کرے سے تا جنت ہے تے تو وڈے ہی نیک ہوئے تہجد گزار ہوئے تے پیو ماں دا ادب آداب نفی کیتا خدمت نفی کیتی بل تو جہنمی ہے جنتی نہیں اللہ اکبر پیو ماں دی خدمت دا مسئلہ پوچھے تا خیر التابعین حضرت اویس کرنی تو پوچھو واہ واہ کیا بات سبحان پیو ماں تڑپ دا پیا ہوں دے ٹکر کھماون والا کونی اٹھاون بلہاون والا کونی تے حاجی صاحب عمرہ کرن گیا بندہ اللہ اکبر کدیں سوچے ویسے کرنی نبی دی زیارت تے نہیں آیا تو روزہ دیکھن گیا کر اللہ اکبر اللہ اکبر ویسے کرنی نبی دی زیارت تے نہیں آیا صحابی دا مقام چھوڑ دیتے سی کس واسطے جو بڈھی اماں دی خدمت کرنی ہے ایجو تا شریعت ہے مٹھے مدنی نے موہر لئیے فرمایا میڈا ایک محبوب ہے انہیں یمن والے پاسے چولے دے تڑیاں چا کھولے نہ فرمایا تمہیں کو رب رحمان دی خوشبو آندی اللہ دی خوشبو رحمان دی خوشبو فرمایا انہیں میڈا ایک محبوب رہا ہے انہیں میڈا ایک محبوب رہا ہے سونا کیڑا تو آدھا محبوب ہے یہ سارے صحابہ تو آدھے غلامی ہیں تو آدھے اشارے تے جان کٹامن واسطے اولاد دیتی نے مال دیتے نے ابو بکر صدیق نے سارا گھر دا مال چاہ دیتے عمر فاروق نے ادھا مال چاہ دیتے عثمان غنی نے ہزارہ اٹھ پیش کر دیتے مولا علی نے اپنی جوانی تے ساری طاقت تو آدھے دین تے لا دیتی ہے تے محبوب اتھا وسط ہے اللہ فرمایا ہاں کہ سیاں محبت تو آدھا کریں دے تو سہوندنا محبت کریں دیو تو آدھی زیارت واسطے نہیں آیا تو آدھی زیارت واسطے تو نہیں آیا محبت ڈاڑی ہے محب کو تا تڑپ ہوندی ہے محبوب کو دیکھن دی محب بھی دنیا تے وسطہ ہوئے محبوب بھی وسطہ ہوئے تے ملاقات نہ تھی ہوئے فرمایا ہاں ہاں تڑپ ہے محبت ہے لیکن شریعت روکیا ہو